کڈا سونا نام محمد دا، کڈا سونا نام محمد دا، اس نام دیاں ریساں کون کرے، کڈا سونا نام محمد دا، اعزاز حلیمہ دائی دا، اعزاز حلیمہ دائی دا، جن ملیا محبوب خدائی دا، او جدی گود وچ والی کوثر دا، عثمان دیاں ریساں کون کرے، عثمان دیاں ریساں کون کرے۔